الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما لمن يقتل في سبيل الله أموات. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے، کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے، سجدے میں جا کے سر کو کٹایا حسین نے۔ سجدے میں جا کے سر کو کٹایا حسین نے۔ نیزے پہ سر تھا اور زباں پر بھی آیتیں، نیزے پہ سر تھا اور زباں پر بھی آیتیں، قرآن اس طرح بھی سنایا حسین نے۔ کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے۔ صدمے میں قدسیوں کی چیخیں نکل گئیں۔ اصغر کو جب گلے سے لگایا حسین نے، کیا جلوہ کربلا میں دکھایا حسین۔ ایسا لگا کہ دیکھ کر حوریں بھی رو پڑیں۔ جگر، حوریں بھی رو پڑیں قاسم کی لاش کو جو اٹھایا حسین نے۔ کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے۔ کیوں نہ اپنے نواسے پہ ناز ہو، کیوں نہ اپنے نواسے پہ ناز ہو، ہر قول مصطفیٰ کا نبھایا حسین نے۔ کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے۔ سجدے میں جا کے سر کو کٹایا حسین نے۔ قابل صد احترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد امام الانبیاء، سید الانبیاء، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دیاں پیاریاں سوہنیاں زلفاں والے احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد، اللہ کریم جل وحدہ لا شریک دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے اک زندگی جیہی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرمایا کہ اک ہور جمعہ پڑھنا پڑھاؤنا نصیب ہو گیا۔ دعا ہے اللہ تعالیٰ تمام نوں وقت دے نال، ٹائم نال جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ دوسرا جمعہ مبارک ہے محرم شریف دا، بیان اج تیسرا ہے محرم دے حوالے دے نال۔ امام عالی مقام نے اک عظیم قربانی جو محرم شریف دے وچ پیش کیتی۔ 10 محرم دا دن امام نے بڑی عظیم قربانی پیش کیتی۔ جس وچ سارے خاندان دی شہادت ہو گئی۔ اس توں بعد دا وی منظر کوئی ایڈا چنگا نہیں سی کہ خیمیاں نوں اگ لگا دتی گئی۔ اک راوی کہندا ہے کہ میں کوفے دے رستے لنگھ رہیا، میں خیمیاں لگی اگ ویکھی۔ میں وی حیران ہاں کہ کون نیں جیہڑے خیمے نوں اگ لاؤن والے نیں۔ کہیں یکدم ویکھیا خیمے نوں بہت زیادہ اگ لگی ہوئی ہے۔ دوروں میں ویکھدا پیا اک بندے نے اگ وچ چھال ماری، خیمے دے اندر چلا گیا۔ تھوڑی دیر توں بعد اوہدے موڈھیاں دے اُتے اک ہور بندہ ہے جنہوں کڈھ کے اوہ بلدی اگ وچوں لے کے آیا۔ اسے تحقیق کیتی، مینوں پتہ لگا اوہ چھال مارن والی سیدہ زینب ہے، جنہوں اندروں چک کے باہر لے کے آئی، اوہ بیمار زین العابدین سی۔ تو حضرت ام المومنین ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا آپ بیان کردیاں نیں، میں ستی ہوئی ہاں، میری اکھ لگی، میں سرکار نوں ایسی حالت چ ویکھیا، میرے نبی دی داڑھی مبارک تے گرد و غبار ہے، زلفاں مبارک بکھریاں نیں، چہرے تے گرد و غبار ہے۔ میں ڈر کے اٹھ کے کہیا، سوہنیا خیر ہے؟ کہ ام سلمہ، میرا نواسہ حسین کربلا دے اندر شہید ہو گیا۔ کہندے نیں میری اکھ کھلی، میں بھجی اس مٹی ول جیہڑی سرکار نے عطا کیتی سی۔ میں شیشی دے اندر رکھی۔ سرکار دا حکم سی، جس دن مٹی خون ہو گئی، سمجھ جانا حسین شہید ہو گیا۔ تو کہندے نیں کہ میں جس وقت جا کے اوہ مٹی ویکھی، خون ہو چکی اے۔ اماں جان نے رونا شروع کیتا۔ مدینے دے لوک دوڑے، بیبیاں دوڑیاں، "اماں جی خیر اے؟" کہیا، "نواسہ حسین شہید ہو گئے۔" "اماں جی، ایہہ کیویں ہو سکدا اے؟ تسی ایتھے بیٹھے ہو۔" اج والا وقت نہیں سی، ٹی وی نہیں، ریڈیو نہیں، موبائل نہیں، تہانوں کیویں پتہ لگا؟ اماں جان نے کہیا، "ہنے سرکار آئے سن، مینوں سرکار دس کے گئے نیں، نواسہ حسین شہید ہو گیا۔" ہور بہت سارے واقعات نیں اس طرح دے کہ غیب وچوں آواز آئی، بعض کہندے نیں جنات روئے۔ اور غور کرو، حضرت ام معبد، انہاں دے بھانجے نیں، اوہ روایت کردے نیں، حضرت ہند، کہندے نیں کہ سرکار اک مرتبہ ساڈے گھر تشریف لے آئے۔ سرکار نے ساڈے گھر کھانا تناول فرمایا تے بعد دے وچ منہ دے وچ پانی لے کے سرکار نے کلی مبارک کیتی۔ اک خاردار کنڈیاں والا اک جھاڑی جیہی سی، اس دے اُتے سرکار نے کلی کر دتی، پانی سٹ دتا منہ دا۔ سویر ہویاں منظر عجیب و غریب اے، اوہ جیہڑی خاردار جھاڑی سی نا، اوہدے اُتے کنڈے ختم ہو گئے، پھل لگے ہوئے تے نال پھل لگا ہویا۔ تے اوہ جسے توڑ کے کھادا اے تے بڑا لذیذ تے مزیدار۔ اوہ ایہو جیہا پھل اے کہ بھکھ لگی تے بھکھ ختم ہو گئی جی، پیاس لگی تے پیاس ختم ہو گئی۔ کہندے نیں کہ اوہ لوک اس درخت دے کولوں کی کردے سن کہ شفا واسطے جے بیمار ہونا تے اوتھوں آ کے لے جانا، اوہنوں اوہ بیمار نوں دینا اوہ پھل، اوہنے ٹھیک ہو جانا۔ کہندے اک دن ستے آں، صبح اٹھے آں، ویکھیا اے، اوہ پھل دا جیہڑا سائز سی اوہ چھوٹا ہو گیا۔ ہاں، پہلے وڈا، چھوٹا۔ حیران آں، اساں اس درخت دا ناں رکھیا سی مبارک درخت۔ کہندے نیں حیران آں، پھل نوں کی ہویا، چھوٹا کیوں ہو گیا؟ پتہ لگا سرکار نے ظاہری وصال فرما لیا۔ وقت گزردا رہیا، اک دن آیا، پھل تو موجود اے لیکن سائز چھوٹا اے۔ صبح اٹھے آں، پھل وی کوئی نہیں، اوہدے تے دوبارہ کنڈے نکل آئے۔ حیران اے یار، مبارک درخت نوں کی ہویا؟ تحقیق کیتی، پتہ لگا اج مولا علی شہید ہو گئے۔ کہندے نیں وقت گزریا، اک دن ہویا، صبح اٹھے آں، اس درخت دے تھلے خون اے، اوہدیاں جڑاں وچ وی خون اے۔ تحقیق کیتی، پتہ لگا اج نواسہ رسول شہید ہو گئے۔ تو مختلف روایتاں نیں شہادت امام عالی مقام دیاں۔ جس وقت سر میرے امام دا نیزے تے آیا، لوکاں قرآن سنیا، خیمیاں نوں اگ لگا دتی گئی۔ خولیں سر حسین دتا گیا، جا ابن زیاد دے دربار وچ پیش کر۔ خولی جس ویلے کوفے پہنچیا، مختلف تاریخ دیاں کتاباں چ کوفہ اور کربلا دے درمیان تقریباً 80 توں 100 کلومیٹر دا لگ بھگ فاصلہ اے، جو تاریخ نے لکھیا۔ ہن کیونکہ جدید دور آ گیا، بساں سڑکاں دا دور اے، ہن تھوڑا لگے دا ہوئے گا، لیکن اتنا اک تاریخ دی کہ اتنا اک لگ بھگ کربلا اور کوفہ دے درمیان سفر اے۔ خولی نوں کہیا گیا کہ توں جا، ابن زیاد نوں دس۔ خولی دے اپڑن تک رات بہت زیادہ ہو گئی، محل دے دروازے بند ہو گئے۔ خولی دا گھر جیہڑا سی نا، ایہہ شہروں تھوڑا جیہا پچھے ہی سی۔ انہیں کہیا، چلو رات ایتھے کڈدے آں، سویرے سر جا کے دربار چ پیش ہو جاواں گے، جا کے انہوں خوشخبری سناواں گے۔ لعنتی۔ ہن راتی نے انہیں سر حسین گھر چ تندور اے، اوہدے وچ رکھیا، اتوں بند کیتا۔ بیوی پچھدی بئی کتھے سیں اینے دن؟ کہندا اے کہ اک بندے نے نا امیر المومنین یزید دے خلاف بغاوت کیتی سی، اسی جنگ لئی گئے ساں۔ کہیا فیر کی بنیا؟ کہیا دھون لاہ دتی۔ اچھا، خیر، بیوی کہندا روٹی لیا، روٹی کھادی، لما پیا، سوں گیا۔ خولی دی بیوی کہندی اے، میں رات اٹھی ہاں، منظر عجیب و غریب ہے۔ گھر والے تندور توں لگ کے آسمان تک نور ہی نور ہے۔ میں ڈر گئی، اگ تے میں راتی بالی نہیں۔ ایہہ کیہڑا نور ہے؟ ایہہ کیہڑی روشنی ہے؟ کہندیاں نے جس میں قریب ہوئی تے منظر اگے ہور اے کہ انج لگدا ہے کہ جویں کوئی سواری آ رہی، سواری آ رہی۔ خولی دی بیوی کہندی ہے، میں رک گئی، ویکھیا اک بی بی آئی ہے، انہیں اس سر نوں کڈھیا، کڈھ کے پیار کیتا، پیار کرن توں بعد انہیں دوسری نوں دتا، دوسری نے پیار کیتا، تیسری۔ کہ جے بیبیاں چلیاں گئیاں، میں کہیا، خاوند میرا کہندا سی، اک یزید دے خلاف اک نے بغاوت کیتی ہے، امیر المومنین دے خلاف۔ ایہہ جیہڑی خولی دی بیوی سی، ایہہ انصار مدینہ دے وچوں سی اور حسین پاک نوں بڑی اچھی طرح پہچاندی سی۔ کہندی ہے، جیسے میں تندور دے قریب ہوئی ہاں، ویکھیا منظر، اک سر پیا، جس نے سر باہر کڈھیا، انہیں ویکھیا، ایہہ تے نواسہ رسول دا سر ہے۔ انہیں جا کے نا خولی دی منجی نوں مارے ٹھوڈے، انہیں کہیا، لعنتیا، توں تے پیا کہندا سی اک باغی ہے، ایہہ سر کدے ای؟ کہیا باغی دا۔ انہاں کہیا، بکواس نہ کر، ایہہ نواسہ رسول دا سر ہے۔ توں کہنا باغی ہے۔ خیر، جس ایہہ گل ہوئی نا، میاں بیوی دی آپس چ تکرار ودھی۔ کہندا، چل ہن جو ہونا ہو گیا، چھڈ اس گل نوں۔ انہیں کہیا، نا، گل چھڈن والی نہیں۔ اج توں بعد تیرا میرا کوئی تعلق نہیں رہ گیا۔ میں چلی ہاں۔ توں پنجابی جیویں کہندے نیں، خصماں دا سر کھا۔ انہیں آواز مار کے انہیں کہیا، تیرے چھوٹے چھوٹے بچے، انہاں نوں یتیم نہ کر۔ خولی کہن لگا، تے گھر نہ چھڈ۔ کہیا، جس نبی دے آل دے چھوٹے چھوٹے بچے یتیم کرن لگیا، تینوں حیا نہیں سی آئی؟ کہندے نے بی بی گھروں نکلی، بعد چ دا کوئی پتہ نہیں ایہہ بی بی کدھر گئی۔ لیکن سر حسین، پھر او وقت وی آیا کہ ابن زیاد دا دربار ہے، ابن زیاد دا دربار، اتھے سر حسین نوں پیش کیتا گیا۔ لیکن رات ہوئی، سارے جشن منا منو کے لعنتی لمے پے گئے۔ 10 دی رات ہے، سیدہ زینب اٹھیاں، اٹھ کے لاشاں دے ٹکڑے اکٹھے کیتے، اک جگہ تے جوڑیا انہاں نے۔ کیوں؟ صرف اسی، ساڈے اک منظر ایہہ ہے کہ شہید ہوئے سن، صرف اتنے کہ اسی کہنے ہاں شہید۔ انہاں دے جسم دا کوئی اعضا ایسا نہیں سی شہدائے کربلا دا جدے وچ زخم نہ ہووے، اور اک اک زخم دے وچ کئی کئی زخم سن۔ کئی لاشاں ایسیاں سن جیہڑیاں بالکل ٹکڑے ہو چکے سن۔ سیدہ نے اکٹھے کیتے، اکٹھے کرن توں بعد انہاں نے جناب اس جگہ دے اوپر اکٹھے کرن توں بعد، توجہ کرو کہ کیسی او دلیر سیدہ خاتون جنت دی بیٹی سیدہ زینب لاشاں دے ٹکڑے اکٹھے کر رہے، کردیاں کردیاں نا تے حسین پاک دے لاشے کول جس آئی نا سیدہ زینب، تے چک کے لاشے نوں جھولی چ رکھ کے تے بہہ گئیاں تے اکھاں چ آنسو نے تے کہندیاں نے، حسین، میں کلی نہیں ہو گئی۔ بھین بھرا نال گفتگو پئی کر رہی۔ شالا مرن نہ ویر کسے دے تے نہ رون نمانیاں بھیناں، جس بھین دا ویر نہ کوئی، اس کی دنیا توں لینا۔ سیدہ جناب امام دے نال گلاں پئیاں کردیاں، یکدم اک ڈاچی سوار آ گیا۔ کہندا، بی بی، آہ لاشا کدا اے؟ آہ لاشا کدا اے؟ بی بی، آہ لاشا کدا اے؟ کیونکہ سر نال کوئی نہیں۔ توجہ کرو، سیدہ زینب تعارف پئے کراؤندیاں نے۔ آہ جناب جعفر بھرا اے، آ عثمان بھرا اے، آ ابوبکر اے، آ عمر اے، آ جناب قاسم دے پتر، جو حسن دے بیٹا قاسم اے، آ حسن دا بیٹا ابوبکر اے۔ سیدہ تعارف کروا رہیاں نیں، تعارف ہوندیاں ہوندیاں دو نکے نکے لاشے آئے۔ ڈاچی سوار آہدا اے، سیدہ، آ نکے نکے لاشیاں والے کون نیں؟ سیدہ رو کے آہدیاں نیں، نام انہاں دا ہویا عون محمد، اے میں غریب دے اے بچڑے۔ او حسین دی جوڑی، آ میری جوڑی، اسیں دوویں بھین بھرا اج وچھڑے۔ جس ویلے ڈاچی سوار سارا انٹرویو لے کے جان لگا، سیدہ اگے ہو کے مہار پھڑ کے آکھیا، ساریاں دا پچھن والیا، تعارف کروا، کون اے، کون اے؟ ایتھے آ کس جنگل بیابان وچ ساریاں لاشاں دا پچھن والیا کون اے؟ جس ویلے مہار پھڑی، دی آواز نبی نے اگوں، ہوئے جواب ہی سنایا، میں تد غریب دا نانا بچڑی، تیرا پہرا ویکھن آیا۔ سرگی the time ہویا، سیدہ آواز ماری امام سجاد نوں، امام سجاد نوں سیدہ آواز ماری، جی پھپھو جان حکم ہووے۔ کہیا انج کر، کربلا دے صحرا وچ فجر دی اذان پڑھ، فجر دی اذان پڑھ۔ امام سجاد نے جس اذان پڑھی، سیدہ کہن لگیاں، لوکو، ساڈا سب کجھ قربان ہے، پر اذان دی آواز آندی رہوے۔ سیدہ نے امام سجاد نوں آواز ماری، کہیا سجاد، اذان پڑھ۔ جس ویلے امام نے اذان پڑھی، ہتھاں وچ ہتھکڑیاں پا لئیاں گئیاں، پیراں وچ بیڑیاں پا لئیاں گئیاں۔ ملک جنہاں تھی ہو شرما کردے، تے رب کرے وڈیائیاں۔ قیدی بن کے شام نوں چلیاں، اوئے او نبی دیاں ہے جائیاں۔ جس قافلہ چلیا، قافلہ چلدا آیا، کوفے دے قریب آیا۔ اک بی بی سکیاں روٹیاں لے کے قافلے دے اگے آئی۔ آہدی، سپاہیو، مینوں پتہ لگا ہے کوئی قیدی آندے پئے نیں۔ انج کرو، جیہڑا قیدیاں دا سردار ہے، مینوں اوہدے نال ملاقات کراؤ۔ جس ویلے جناب قیدیاں دے سپاہی نے کہیا، سیدہ ول اشارہ کیتا، اینوں لے چلو۔ جس ویلے بی بی سیدہ دے کول آئی، آہدی اے، بی بی معاف کریں، میں غریب ہاں، میرے گھر وچ کجھ نہیں، لیکن مینوں پتہ لگا قیدی آندے نیں، اسیر پئے آندے نیں۔ ساڈے نبی دا فرمان ہے، قیدیاں دی خدمت کرو، اسیراں دی خدمت کرو، یتیماں دی خدمت کرو، مسکیناں دی خدمت کرو۔ جس ویلے میرے کول ہور کجھ نہیں، سکیاں روٹیاں لے آئی آں، تسی قیدی ہو، لے لوو۔ سیدہ زینب نوں دی ادا ویکھ کے کہیا، بی بی کون ہے؟ کتھوں دے رہن والی ایں؟ توں کہنی میں غریب ہاں، کوئی گل تے دس، کدوں دی غریب ایں؟ آہدی اے، بی بی، پہلے غریب کوئی نہیں ساں، بس وقت نے دھکا دتا۔ کہیا غریب نہیں ساں، پہلے کی ساں؟ کہیا اک وقت سی، میں نبی دی دھی فاطمہ دے گھر کم کردی ساں۔ میں سیدہ فاطمہ دے گھر کم کردی ساں۔ جس ویلے سیدہ فاطمہ دا نام آیا، جس ویلے جناب نبی دی دھی طیبہ طاہرہ دا نام آیا، سیدہ زینب تڑپ گئیاں، تڑپ کے آہدیاں نیں، بی بی، اس دور دی کوئی گل سنا۔ اس وقت دی کوئی گل سنا۔ بی بی آہدی اے، فاطمہ دی اک دھی اے، جیہدا نام زینب اے۔ فاطمہ نوں بڑی پیاری آہی۔ میں ساری دیہاڑ اوہنوں چکی رکھنا، میں چکی رکھنا۔ سیدہ اوہدے نال بڑے لاڈ کردی آہی۔ بی بی کہندیاں نیں، جسے بی بی ایہہ گل کیتی، سیدہ کہن لگیاں، کدی اج زینب سامنے آ جاوے، پہچان لویں گی؟ جسے ایہہ گل ہوئی، اوہنے جلدی نال سیدہ دے چہرے ول ویکھیا کہ آ بی بی کون اے؟ قیدن بن کے آؤن والی اے، کون اے؟ قیدن بن کے آؤن والی اے، کون اے؟ تیرا فاطمہ نال رشتہ کی اے؟ تیرا فاطمہ نال رشتہ کی اے؟ تیرا جناب، کیوں تیری شکل فاطمہ نال کیوں ملدی اے؟ سیدہ زینب کہندیاں نیں، بی بی، جس زینب نوں کھڈاؤندی رہی ایں، او زینب میں آں۔ جسے سیدہ زینب دا نام سنیا، بی بی تڑپ گئی، تڑپ کے آہدی اے، واہ مولا، تیریاں شاناں توں صدقے، ساری زندگی دعا منگدی رہی آں، مولا، انیاں تک موت نہ دیویں جنیاں تک میں اک واری زینب نوں نہ ویکھ لواں۔ واہ مولا، تیریاں بے نیازیاں توں صدقے، زینب ملائی تے کس حال دے اندر۔ سیدہ زینب کہندیاں نیں کہ جس دن غازی عباس چلن لگا نا، آخر کار غازی عباس نوں مل کے نا سیدہ زینب آہدیاں نیں، واہ میرا بابا علی۔ غازی عباس آکھیا، زینب، سیدہ ٹریا میں آں، باپ علی نوں کیوں یاد کیتے؟ کہیا عباس، اک گل یاد۔ کہیا کیہڑی؟ کہیا اک دن نا مینوں بابا علی کہن لگے، زینب، اک وقت آؤنا اے، توں قیدی بن کے شام جانا اے۔ گھبراویں نہ، علی دی دھی ایں۔ کہندیاں نیں گل میرے دماغ چ رہی، لیکن جس میں وقت گزریا نا، 14، 15، 16، مختلف روایتاں نیں، 14 بھرا میں اپنے ویکھے۔ میرے دل وچ خیال آیا، جس زینب دے 14 بھرا ہون، اوہنوں قیدی کون بنا سکدا؟ کہندیاں نیں، جس توں عباس جوان ہوئے ہو نا، توں ٹرے ہو، دنیا ویکھ کے تینوں ڈردی آہی، تے مینوں بہتا مان ہو گیا۔ میں کہیا، جیہدا بھرا عباس ہوئے، اوہنوں کون جیہڑا قیدی کرے؟ عباس، اج مینوں لگدا اے میرے باپ دی گل صحیح اے۔ مینوں نظر پیا آوندا اے میرے باپ دی صحیح اے، میں قیدی بن کے اتھے شام وی جانا اے۔ تے جس ویلے بی بی رنی نا تے سیدہ دے قدماں تے اس پیراں تے سر رکھیا، اوہدی روح پرواز کر گئی۔ اک قافلہ جس ویلے آیا نا کوفے دے بازار وچ، سر حسین ابن زیاد نے آرڈر کیتا، اگے اگے لیا کے لے آؤ۔ پنج بیبیاں کھڑکی چ کھلو کے نا، انہاں شہزادیاں دا، اج اینوں پنجابی جس کہنے آں مذاق اڈایا۔ سیدہ اتے نوں منہ کر کے کہندیاں نیں، مولا ویکھ لے، ہن کوفے دے لوک وی ساڈا مذاق اڈاؤن گے جنہاں دا امام میرا باپ آ۔ سیدہ جسے آسمان ول نگاہ کیتا، کہندے کھڑکی ٹٹی، پنجے سر بھر تھلے آئیاں، پنجے مر گئیاں کہ سیدہ دا انہاں مذاق اڈایا۔ ابن زیاد دے دربار وچ سر حسین ہے۔ ابن زیاد کہن لگا، حسین دا سر میرے قریب کرو۔ انہیں حسین پاک دے سر نوں زلفاں چوں پھڑ کے دا چکیا نا، امام دا خون دا اک قطرہ ابن زیاد دے پٹ تے ڈگیا۔ اینے زور نال او خون دا قطرہ گریا، ابن زیاد دی لت وچ سوراخ ہو گیا۔ سوراخ ہویا، اوہدے وچوں بدبو آؤن لگ پئی۔ ابن زیاد نے اوہدے وچ اعلیٰ قسم دی خوشبو لاؤنی، زخم ٹھیک نہیں ہوندا۔ اس واقعے توں 7 سال بعد تک ابن زیاد جیوندا رہیا ہے، زخم بھی ٹھیک نہ ہویا، بو بھی آؤنی۔ جس دن ایہہ لعنتی ماریا گیا، جنھے ماریا سی نا، ابراہیم اوہدا ناں سی، انھے اسے زخم دی نشانی ویکھ کے ایہنوں پہچانیا سی کہ آہ ابن زیاد ہے۔ سر حسین آئے، سامنے آیا، اس لعنتی کی کیتا؟ سوٹی چکی، میرے امام دے ہونٹاں تے ماری، میرے امام دے ہونٹاں تے ماری۔ صحابی رسول زید بن ارقم کول نیں، آہدے نیں، او لعنتیا، حیا کر، حیا کر، میں انہاں بلھاں نوں، میں انہاں ہونٹاں نوں نبی نوں چمدیاں ویکھیا ہے۔ ایہہ لعنتی اگوں آکھن لگا، توں صحابی رسول نہ ہوندا، میں تیری دھون لہوا دیندا۔ صحابی آہدے نیں، توں ڈب کے مر جا۔ صحابی دا حیا پیا کردا ہے، نبی دے نواسے دا نہیں کیتا۔ سیدہ زینب نے اک طویل خطبہ دتا۔ اسیر آئی آواز او سر دے وچوں، عابد اللہ دی تقدیر خیال رکھیں اوئے اوہدے پردے دا، او تیرے نال میری ہمشیرے۔ جناب، یزید دا دربار آیا، یزید دا دربار آیا۔ مختلف روایتاں نیں، 1 دن، 2 دن، 3 دن، 7 دن، بعض نے کہیا 1 مہینہ، بعض نے کہیا 1 سال۔ اک جناب سیدزادے شام رہے، سر حسین موجود ہیں۔ حضرت سلمان بن اعمش آکھدے نیں، میں طواف کعبہ پیا کرنا، اک بندے نوں ویکھیا، غلاف کعبہ پھڑیا ہویا ہے، آہدا ہے، مولا معافی دے، مولا معافی دے، مولا مینوں پتہ ہے توں معاف تے نہیں کرنا، پر معافی دے۔ حضرت سلمان بن اعمش آہدے نیں، میں دوجا چکر ماریا طواف دا، بندے دی التجا اے، یا اللہ معافی دے، یا اللہ مینوں پتہ توں معاف تے نہیں کرنا، پر معافی دے۔ آہدے نیں، میں حیران ہاں، بندہ عجیب و غریب ہے، نالے آہدا ہے معافی دے، نالے آہدا ہے مینوں پتہ ہے توں معاف تے نہیں کرنا۔ حضرت سلمان بن اعمش نے تیجا چکر ماریا، ایہہ التجا ہے۔ چوتھا، پنجواں، چھیواں، ستواں جس چکر سلمان بن اعمش نے ماریا، موڈھے تے ہتھ رکھ کے آہدے نیں، اوئے ظالما، ایہہ کیہڑی دعا پیا کردا ایں؟ یا اللہ معافی دے، مینوں پتہ ہے توں معاف نہیں کرنا۔ انھے سلمان بن اعمش نوں ویکھیا، قدماں تے گر کے آہدا ہے، سلمان، میں تے نہیں پیا لبھدا ساں یار، کوئی جگاڑ لا، پنجابی چ آہدے نیں کوئی جگاڑ لا، میری توبہ قبول ہو جائے، پر مینوں پتہ ہے مینوں نظر پئی آندی نہیں ہونی۔ کیا ہویا کی ہے کہ جس سر حسین شام آیا، رات یزید دی اکھ کھلی، بیوی اوہدی روندی پئی ہے۔ کہیا، کیوں رونی ایں؟ کہیا، ظالما، کیہڑا ظلم کیتا ای؟ او ویکھ سر حسین والے پاسے، مینوں نیندر نہیں پئی آندی، سر حسین توں آسمان تک نور ہی نور ہے۔ مینوں نیندر نہیں پئی آندی۔ یزید آہدا، چپ کر جا، دڑ وٹ، توں تے اج پئی ویکھدی، میں تناں راتاں دا ویکھدا پیا واں۔ جسے سویر ہوئی، یزید کہن لگا، اے سر حسین نوں ویکھ کے، معاذ اللہ، معاذ اللہ، ڈرامہ، معاذ اللہ، بچے ڈردے نیں، اینوں شہروں باہر لے جاؤ۔ 70 بندیاں دی ڈیوٹی لگ گئی، خیمے وچ سر حسین رکھو، ایہدے اتے پہرا دیو۔ آہدا اے سلمان، رات ہوئی، میرے نال دے سنگی سوں گئے، میں جاگدا پیا واں۔ یکدم بدل گجیا، بدل زور نال گجیا، انج لگدا اے آسمان ڈگ پوے گا۔ آہدا سلیمان، یکدم بدل زمین دے قریب ہویا، آواز آئی، لوکو ادب کرو، ادب کرو، پہلا نبی آدم پیا آوندا جے۔ آہدا جناب آدم دے اگے اگے کجھ لوگ آئے، انہاں جناب دریاں وچھائیاں، قالین وچھ گیا، آدم نبی زمین تے آ گئے، قالین تے آ کے سر حسین نوں چکیا، چک کے پیار کر کے آہدے نیں، او رب دے محبوب دیا نواسیا، قیامت دا دن آئے گا، او میرے پتر، اسی تیرے خون دا بدلہ منگاں گے، اسی رب دی بارگاہ وچ التجا کراں گے۔ آدم نبی جسے چلے گئے، تھوڑی دیر گزری، دوبارہ جناب بدل گجیا، آواز آئی، لوکو، نوح نبی پئے آندے نیں۔ تھوڑی دیر ہوئی، ابراہیم نبی پئے آندے نیں۔ اس طرح واری واری بدل گجدا رہیا، فرشتیاں دیاں جماعتاں نال نیں، نبی آندے رہے، نبی آ کے سر حسین نوں چمدے رہے۔ ایہہ گل دہراؤندے رہے، نواسہ رسول گھبرا نہ، جنہاں تینوں شہید کیتا اے، کل جناب اللہ دی عدالت جسے لگے گی، جسے تکڑی لگ جانی اے، جتھے جھول نہیں وجنی، اسی سارے مل کے تیرا مقدمہ لڑاں گے۔ آہدا یکدم میرے کناں وچ آواز آئی، لوکو، استقبال کرو، رب دا محبوب پیا آوندا اے۔ کہندا اے سلیمان، جسے کناں وچ آواز آئی، دنیا ادب توں کھڑی ہو گئی۔ میرے نبی اس حالت وچ آئے، میرے نبی دی اکھاں وچ آنسو نیں، نبی پریشان نیں۔ لجپال پیغمبر نے سر حسین نوں چکیا، پیار کر کے آہدے نیں، او میرے موڈھیاں تے کھیڈن والے حسین، بہن والے حسین، میرا نواسہ اے حسین، حسین منی وانا من الحسین۔ حسین پتر گھبرا نہ، حسین گھبرا نہ، رب دی عدالت ہوئے گی، سارے نبی وی تیری گواہی دین گے، میں تیرا نانا تیرا کیس لڑاں گا۔ آہدا اے سلیمان، انیاں تک چار بیبیاں برقع پا کے آ گئیاں۔ میرے نبی نے سر چک کے اک بی بی نوں دے دتا، انہوں پیار کیتا۔ دوجی بی بی نوں جسے سر دے دتا گیا، او پیار جیہڑی آخر تے جنہوں سر حسین ملیا، رو رو کے آہدی اے، میرے لال، میں فاطمہ واں۔ سلیمان، جسے سیدہ دی جھولی وچ سر آیا، اللہ دی غضب نوں جلال آیا۔ اللہ کریم نے کہیا، فرشتیو، آ پہرے دار مار دیو۔ آہدا سلیمان، او تے ستے پئے سن، مر گئے، میں جاگدا ساں۔ میں دوڑ کے نبی دے قدماں تے ہتھ رکھ لیا۔ میں آکھیا، رحمت للعالمین سوہنیا، تسی رحمت جہاناں دی حال تے رحم کرو۔ میرے نبی نے فرشتیاں دا ہتھ ڈک لیا، کہیا چھڈ دیو۔ ذرا غور کر، سرکار دی رحمت ویکھ۔ کہیا چھڈ دیو، ایہدے نال کل قیامت والے دن گل کر لواں گے۔ آہدا میں اتھوں نسیا، کعبے آ گیا، ادوں دا بیٹھا، مینوں پتا اے توبہ تے قبول نہیں ہونی۔ نبی نے آکھیا اے قیامت والے دن گل کراں گے۔ نبی دی دھی دا پتر اے، ہاں۔ علی دا نور نظر اے، کہندا ہاں۔ کہیا تیرے تے یزید لعنت ہووے، میں داؤد نبی دا پتر ہاں۔ میرے تے داؤد دے درمیان 103 پشتاں دا فرق ہے۔ کنیاں جی؟ 103 پشتاں دا فرق ہے۔ لیکن اج وی یہودی میرے پیراں دی مٹی چک کے سر تے رکھدے نیں۔ اے نبی داؤد دا پتر اے۔ او ویاہ کرن، مینوں پچھیوں بغیر نہیں کردے۔ انہاں دی کوئی خوشی ہووے، میرے پچھیوں بغیر نہیں کردے۔ کوئی انہاں نوں مصیبت آوے، میرے دروازے تے آ جاندے، توں داؤد دا پتر ایں۔ یزید تیرے تے لعنت اے، تے تہاڈے نبی دے نواسے دے درمیان دے وچ اک صرف بیٹی دا رشتہ۔ یزید کہن لگا، اگر نبی دا فرمان نہ ہوندا، سفیراں نوں کجھ نہ کہنا، میں تینوں مروا دیندا۔ کہندا اے، او نبی دی ایہہ گل یاد آئی، سفیراں نوں کجھ نہ کہنا۔ تے نبی دے نواسے دا حیا نوں آیا۔ اوہنے کہیا، میں نا تیرا بڑا حیا پیا کردا، تے بہتر اے چپ کر جا۔ سر حسین ول ویکھ کے نا، ایہہ یہودی کہندا اے، نواسہ رسول، مینوں کلمہ پڑھا۔ ایہنے کلمہ پڑھیا یزید دے دربار وچ۔ جس ویلے کلمہ پڑھ رہیا نا، یزید کہندا اے، چل ہن او سفارت والی گل گئی مک، ہن توں دین لیا بدل۔ غلام نوں آرڈر کیتا، کہندا ایہدی دھون لاہ دیو۔ اوہنے کہیا، اک جان کی، نواسہ رسول توں لکھاں جاناں قربان۔ ایہنے جام شہادت نوش کیتا۔ اس دے نال ملدیاں جلدیاں بہت سارے واقعات۔ اک عیسائی دا واقعہ ملدا اے، پادری سی، جاسلیق اوہدا ناں سی۔ اوہنے سر حسین نوں ویکھ کے شام دے دربار وچ کلمہ پڑھیا۔ اس دے نال بہت سارے واقعات نیں۔ میرے امام نے اک عظیم قربانی پیش کیتی۔ انشاءاللہ کدے وقت ملیا نا، پھر مزید جو اس توں اگے موضوع ہے، اگر وقت ملیا تو انشاءاللہ میں کوشش کراں گا کہ اس نوں میں اگے بیان کراں، کیونکہ جمعے دا بڑا مخصوص جیہا ٹائم ہوندا ہے، مخصوص جیہا وقت ہوندا ہے، اس دے وچ سارا معاملہ سمیٹنا ہوندا ہے۔ اللہ تعالیٰ امام عالی مقام دی محبت نصیب فرمائے، جو امام نے قربانی دتی ہے، اس دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا